نوں پہلی ریڈ۔ میدان دے وچ ایس ویلے بولدا ہے رندھاوا، سجی کنی بلا گجر، کھبی کنی راشد ملک۔ ڈبل بٹ نال ہوئی ٹکر۔ استاد غلام محمد گامی دا فیصلہ کی ہے؟ غلام محمد گامی نے جاپھی دا۔ تاڑیاں مارو۔ علی رضا قصائی، رانا حبیب خان 40 رابطے والے، اوہناں دا شاگرد ایس ویلے بولدا ہے رندھاوا۔ جناب ایس ویلے علی رضا قصائی، سجی کنی عتیق باوا، کھبی کنی اویس جٹ۔ اور دیکھ ذرا بچالے لگا منڈے نے کجھ پٹی ہے۔ مدثر مچھو، شاکر شیر دے دا شاگردا، جوڑا کر لیا قابو۔ تاڑیاں مارو چنیوٹ والیو، لکھ روپیے دا انعام ہے۔ لین دین مقدراں دا، حوصلہ افزائی پوری ہونی چاہیدی ہے۔ ایس ویلے مدثر مچھو، تاڑیاں مارو ذرا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ مچھو آ کے مار بابر علی کول اپنا انعام لے جا۔ جناب زمان محمد کا بابا ایس ویلے بولدا ہویا دمڑایا کبڈی کلب ولوں۔ بھئی جی، ایس ویلے مار اصغر علی۔ ایہہ چل وی دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی آ، نمبر بٹنا اور پوائنٹ ہو گیا ریڈر دا، پیر باہر گیا۔ دھوڑا ہی پٹو اج میدان دے وچ پرنس بابر گجر دا شیر شاگرد ایس ویلے جناب، تاڑی مار۔ چل وی رانا عمران بھولا بولدا ہے رندھاوا میدان دے وچ۔ اور دیکھدے آں کیہڑا موہرے ہو کے رانے عمران بھولے نوں ڈک پاؤنے دی کوشش کردا ہے۔ کمر بٹ ہے اور لگا ایس ویلے بلا گجر، پٹا پھڑیا، چڑھائی کیتی ہے۔ تاڑی مارو یار، سارے یار تاڑی مارو یار، جیہدے کول انعام نہیں ہیگا، تاڑی تاں مار دیو سارے۔ پوائنٹ ہو گیا بلے گجر دا۔ کہندا راہ ڈک کے کھلو گیا میرا تے سوہنا منڈا گجراں دا۔ پکا پنڈ، رضی کونسل آف پکا پنڈ ایس ویلے بولدا ہے رندھاوا میدان دے وچ۔ دیکھ لگا اک واری فیر عتیق باوا، چڑھائی دیکھ باوے دی، رضی کونسل عتیق باوا، پوائنٹ ہو گیا رضی کونسل دا۔ رضی کونسل آف پکا پنڈ پوائنٹ جوڑدا ہویا اپنے۔ پٹاں دے ماردا تھاپیاں منڈا بلال محسن ڈھلوں، راشد ملک، قمر بٹ، بلا گجر، نعیم بٹ، عبدالرحمن بٹ کبڈی اکیڈمی دا سٹاپر۔ دیکھ ذرا موہرے ہویا، دیکھ ذرا پٹاکے پیندے، تاڑیاں مارو سارے۔ سانڈھاں دے سامنے سانڈھاں دے بھیڑ، پوری ٹکر کبڈی دی۔ تاڑی مارو بلال محسن ڈھلوں واسطے۔ پوائنٹ جوڑیا بلال۔ ایتھے میرے کول جیہنے انعام دینا ویرے، ایتھوں ہو کے دینا پہلاں۔ یار جیہڑے بندے اگے کھڑے نیں، اوہ تاں پرے کرو نا۔ چل وی، دیکھ ذرا ایس ویلے ٹکرے دی کوشش کیتی ہے، اویس جٹ نے، پوائنٹ فیصل بٹو جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ سلام مانا کامیاب، گرو نانک کپ دا بیسٹ ریڈر، 1 لکھ دا انعام جتیا منڈے نے۔ ڈبل بٹ، ہائے ہائے! تاڑی یار مارو یار، سارے رل کے تاڑی مارو۔ قسم لگے جی کبڈی ویکھن آیا، سارے تاڑی مارو ذرا۔ کمر بٹ ہے، ایہہ بٹاں دی پاکستان دی کبڈی دے دیکھ پپی ماری نال۔ یار سارے تاڑی مارو، لکھ روپیے دا انعام ہے۔ مہر خالد صاحب، چیئرمین بلدیہ چنیوٹ، جی آیاں نوں آکھدے جناب مہر صاحب، جی آیاں نوں، دھن بھاگ، خوش آمدید، جی آیاں نوں۔ مہر خالد صاحب، چیئرمین بلدیہ چنیوٹ۔ ایس ویلے رضی گوندل، رضی گوندل آف پکا پنڈ، ظفر چینی، دھون تے ہتھ رکھیا، کھبی کنی ہویا کوئی رضی گوندل، سجی کنی ہویا، فیر کھبی کنی، تاڑیاں مارو ذرا، سانڈھاں دے بھیڑ، پوائنٹ رضی گوندل دا۔ رانا عمران بھولا، سجی کنی تے بلے گجر نے ٹکرے دی کوشش کیتی سی، پوائنٹ ہو گیا رانے۔ چیئرمین بلدیہ چنیوٹ مہر فاروق صاحب، جی آیاں نوں۔ اور میدان دے وچ ایس ویلے فیصل بٹو بولدا ہویا رندھاوا، پہلا میچ چلدا ہے اس تگڑے کبڈی ایونٹ دا۔ فیصل بٹو، اور دیکھدے کیہدے نال ٹکر ہوندی ہے۔ جعفر سپرا، جوڑا کیتا قابو جعفر سپرا نے، لگدے ہوئے زور ہے، لالا ببر شیرا ذرا ماردا چھنڈے، تاڑیاں مارو سارے۔ جعفر سپرا، پپو سپرا دا صاحبزادہ، اور فاروق بھائی صاحب، ایہدا پیو وی چنگا کبڈی دا کھڈاری سی۔ پنجاب پولیس ولوں پوائنٹ ایس ویلے جعفر سپرا اور ڈھلوں آ گیا۔ چل وی۔ ایہہ یار کبڈی نہیں، ایہہ طریقہ کار بالکل غلط ہے۔ کوئی بندہ گراؤنڈ ہی نہ آوے۔ آہ پنجاب پولیس دے جوان آ گئے، ایہناں نوں اسیں آہنے آں، مہربانی ہوسی، سارے گراؤنڈ چوں باہر نکلن بھائی۔ آ پرلے پاسوں گراؤنڈ خالی کرو بھائی۔ باہر کڈھو گڈیاں دا یار، ایویں رش بنیا ہویا، باہر کڈھو۔ یار، ایہہ بڑے افسوس دی بات اے یار، کیوں بدمزگی یار؟ ایہناں دا پہلا میچ، ایہناں دا تن میچ ہوئے۔ ہن نال یار ایہہ تماشا بنیا پیا یار۔ ایہہ کمیٹی شمیٹی دے بندے جیہڑے باہر نہ، باہر وچ گھٹ بندے۔ گل اے۔ مدثر بچو، تاڑیاں نال اک واری فیر شاکر شیر دے لشکر دے ایس ویلے علی رضا قصائی اور پوائنٹ دیکھنے جی کیہدا ہویا۔ صارفی تارڑ صاحب نے کامن کرتا پوائنٹ۔ پوائنٹ کہندے جی کامن ہو گیا۔ پوائنٹ کامن۔ ایس ویلے صارفی تارڑ صاحب کہندے کٹھے لگے جی۔ اقبال خالد صاحب، چیئرمین بلدیہ چنیوٹ اور فاروق صاحب سواگت کردے آ، جی آیاں نوں آکھدے آ۔ پیر سید عنایت علی شاہ صاحب، سابقہ ایم این اے، پیر سید روشن علی شاہ صاحب آف ننکانہ صاحب۔ زمان بھانا، بھانا جٹ تے قمر بٹ اے۔ بھانا جٹ تے قمر بٹ، قمر بٹ آ گیا اگے۔ پوائنٹ ایس ویلے بھانے جٹ دا۔ زمان اپنے اقبال سٹیڈیم تے ہویا، اوہدے چ بیسٹ ہویا، 1 لکھ روپیہ منڈے نے انعام لیا۔ استاد نصیب جٹ شہیدے دا سچا شاگرد اے۔ مہر حیدر صاحب، رانا شہباز صاحب، رانا صاحب جی آیاں نوں۔ مس کر رہے سی رانا شہباز، شکریہ، جی آیاں نوں۔ رانا عمران بھولا ایس ویلے بولدا آیا دھاوا میدان دے وچ اور دیکھدے آں چار سٹاپر موہرے، کیہڑا موہرے ہو کے ڈکنے دی کوشش کردا اے۔ رانا عمران بھولا، رانا شہباز علی خان صاحب اور مہر حیدر علی صاحب، جی آیاں نوں۔ مہر حیدر کبڈی اکیڈمی دا ریڈر، ایس ویلے افضال صدیق بٹ the شاگرد، کھلار رہیا باہاں، پورا قد کاٹھ منڈے دا، سوہنا بت اے، یوسف والے دا اے صاحبزادہ، 8 چک 5 گرائیں پنڈ منڈے دا۔ اور دیکھ اویس جٹ لگا، 56 گھیالا، امجد چھینے دا شاگرد اے، حیدری کبڈی کلب دا سوہنا سٹاپر اے۔ بھائی جی نوں سواد آ رہیا، قسم لگے، سارے تاڑیاں مارو ذرا۔ تگڑی کبڈی ایس ویلے اور اویس جٹ دی پکڑ، لکھ روپیے دا سٹاپ ہو گیا یار۔ جناب محمد طارق نیازی صاحب، محمد طارق نیازی صاحب، رئیس اعظم میانوالی، مہر صاحب علی صاحب۔ یار، بندے نوں میں نہیں کڈنا، تسی کڈنا۔ قمر بٹ، غلام محسن ڈھلوں، قمر بٹ، ہائے ہائے، صدقے، صدقے، صدقے۔ اور پوائنٹ قمر بٹ دا ہو گیا، تاڑیاں مارو یار۔ یار، جنا اوہنے تگڑا سٹاپ کیتا، فیصل آباد کیتا ہوندا نا۔ مہر فاروق صاحب اور اس توں بعد محمد طارق نیازی صاحب، رئیس اعظم میانوالی، مہر صاحب علی صاحب، جناب انہاں سارے متراں دا بہت زیادہ شکریہ سی۔ نام نظام لوہار، میں سجناں دے لئی خیر ہاں، میں ویریاں لئی یلغار، میں انکھی پتر لاڈلا، مینوں سب آکھن وریام، میرے پولیساں پٹھے ڈھوندیاں، مینوں ڈپٹی کرے سلام، میں جگا جگ توں وکھرا، میں سوچ ملنگی دی، میری دھرتی دے ول دیکھدا، کی جرات فرنگی دی۔ فیصل، مہر حیدر علی صاحب، رانا شہباز خان، حاجی مقبول لڈو والے والے، حاجی اکبر انصاری صاحب، جناب تشریف فرما اے۔ اور ایس ویلے مانا قادر آبادیا، چل بھئی، استاد نصیب جٹ دا شاگرد اے، قمر بٹ اگے آ گیا۔ 46 چٹھیاں دی دھرتی اے۔ صاحب ایس ویلے تاڑی مارو ذرا مانے قادر آبادی واسطے، پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم۔ شہباز خان، حاجی مقبول لڈو والے والے، حاجی اکبر انصاری صاحب، کبڈی دے چنیوٹ دے وچ ایہناں توں وڈے پروموٹر کوئی نہیں، جیہڑے ہمیشہ کبڈی دے کھڈاریاں نوں پورا ستکار دیندے آ۔ دیکھ ذرا ٹچ ماریا مچھو، پوائنٹ کیہدا ہویا جی؟ مچھو دا۔ ہاں بھئی مچھو آ کے اپنا انعام لے جا جی۔ پروہنے نوں رب دا روپ منیا جاندا اے، مان دتا جاندا اے، سواگت کیتا جاندا اے۔ رانا عمران بھولا، رانا شہباز خان جی، دیکھو منڈے دی چڑھائی ذرا، ایس ویلے پاکستان دے وچ طوطی بولدا منڈے دا۔ بولا جیہا ٹچ رانے نے ماریا، تاڑی مارو ذرا۔ رانا آ جا ذرا سٹیج تے آ۔ رانا شہباز خان صاحب کو مہر حیدر علی، ایتھوں لڈو مٹھائیاں ملدیاں، ادھر آ جانا میرا ویر۔ آ سامنے بالکل۔ مہر بابر علی صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ اور مہر بابر علی صاحب ولوں ڈھیر انعام، حاجی اکبر انصاری صاحب، بہت زیادہ شکریہ۔ فیصل وٹو، تاڑیاں مارو ذرا سارے۔ فیصل وٹو، دھوڑاں ہی پٹو۔ آ جا فیصل وٹو۔ آرے والے جناب رانا شہباز خان صاحب، حاجی اکبر انصاری، مہر حیدر علی صاحب، جناب پورا سیٹ متراں دا بہہ گیا۔ کبڈی نوں پروموٹر ایس ویلے سوہنے ٹکرے آ۔ دیکھ ذرا، آئے۔ صدقے۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ بلال شیر دل دا شاگرد اے۔ ایدھر ہوندے آ ویسے بھا جی، جدھر سورج ڈبدا ہوندا اودھر نہیں ہوندے، چڑھدے سورج والے پاسے ہوندے۔ ایدھر آ دیکھ ذرا میدان دے وچ ایس ویلے رضی گوندل آف بگا پنڈ اور لگ گیا مچھو۔ ایس ویلے شاکر دے شاگرد نے، ناں دا لاگ، انٹرنیشنل کھڈاری منیا جاندا اے۔ تاڑیاں مارو ذرا سارے۔ آ جا وی آ جا ایدھر، مدثر ایدھر آ کے اپنا انعام لے۔ مار شیرے دا سدھا شیر، مار حیدر علی صاحب توں اپنا انعام وصول کر مدثر مچھو۔ دیکھ ذرا، کہندا مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ تاڑی مارو ذرا زمان مانے واسطے۔ مانے آ جا سٹیج تے، اپنا انعام لے جا۔ زمان مانا جی پیارے اور پیرو مرشد جناب ساڈے سٹیج دی زینت آ۔ پیرو مرشد دی برکت دے نال، آلِ نبی اولادِ علی دی برکت دے نال سوہنا ماحول بنیا ہویا۔ علی رضا قصائی، قصائی اے اور دیکھ منڈا مورے لگا عتیق پاوا۔ ہائے ہائے، طارق نیازی صاحب، منڈے دا سواد لو، لگ دیکھو ذرا، سوہنی لگ۔ عتیق پاوے دی قسم، لگے نا بندہ تاڑی نہ مارے۔ او یار پیسے لین دین مقدراں دا، تاڑیاں مارو۔ پاوا آ جا پت، آ تیرا جپھا مہنگا کر دتا، آ جا ذرا۔ پہلے طارق نیازی صاحب توں اور فیر آ جیہڑا یاراں دے یار بیٹھے آ، امت لڈو آرے والے، حاجی اکبر انصاری، مار حیدر علی، رانا شہباز شاہ، اوہ دو وی پیسے ہی آ۔ استاد۔ چل وی، دوئے پاسے رانا عمران بھولا، رانا عمران بھولا، سجی کجی بلا گجر، لگ گیا قمر بٹ، پاکستان دا شاہ زور سٹاپر ایس ویلے کنڈ بن گیا۔ رانے عمران بھولے کے قمر بٹ کٹ، ہائے ہائے۔ اوئے ہوئے، لکھ روپئے دا یار سٹاپ اے، ہر بندہ مار دوے ایس ویلے۔ ہائے ہائے، تاڑی مارو یار سارے رل کے اک واری۔ قمر بٹ ایدھر آ سوہنیا، میں ساریاں نوں پیسے لینا۔ سچے سچے پیار کرن والے فیصل وٹو دا ایس ویلے بولیا ہویا دھاوا۔ چل وی فیصل وٹو، دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا فیصل وٹو ٹکرے وچ۔ جعفر چترا، ہائے ہائے، تاڑی مارو سارے ذرا۔ فیصل وٹو آ جا وی۔ فیصل آباد دے وچ ساڈا ٹاپ the کھڈاری اے نویں نسل دے وچوں فیصل وٹو۔ دوئے پاسے بلال محسن ڈھلوں، چوہدری افضل ڈھلوں دا ویرا، شاکر ڈھلوں دا شاگرد اے اور پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا بلال محسن ڈھلوں اپنی ٹیم دے کھاتے۔ بلال آ جا، اپنا انعام لے جا، ہو گیا۔ اچھا جی، ایہہ لوکی انعام دین جہانگیر جاپان والے۔ بلال اوہناں کول وی اپنا انعام لے جا جی۔ ایہہ جاپان چ پتا نہیں کیہڑا۔ رضی گوندل ایس ویلے پوائنٹ the بابا۔ قادر آباد دی دھرتی دا شیر، جتھے رانا سیف اللہ، ناچی وڑائچ، شیرا جٹ پیدا ہوئے آ، اوس دھرتی دا لاڑا زمان مانا قادر آباد والا ایس ویلے بولدا دھاوا۔ دیکھ ذرا گٹا پھڑنے دی کوشش کیتی قمر بٹ نے، اک واری ہویا پچھے اور دیکھ ذرا بھائی دیکھ کمانوں چھٹیا تیر، تاڑی مارو سارے رل کے۔ آ جا وی، آ کے اپنا انعام لے لے مانے۔ ہن ٹھیک اے چوہدری صاحب۔ بھا جی تسیں وی پچھے ہو جاؤ، مہربانی۔ چل وی، چل وی۔ ایس ویلے پٹھی پاؤن دی کوشش کیتی اے، پوائنٹ ہو گیا ہمایوں والے دا۔ ہمایوں والا عبدالرحمان بٹ کبڈی اکیڈمی دا ہیرا۔ دانا مکی دا پھلا تاں بن سکدا اے، پر کدے مکھانا نہیں ہو سکدا۔ بار بار بیشک روے نال اگدا، جوں کنک دا دانا نہیں ہو سکدا۔ تے وارث آکھیا ای سچ سیانیاں نے، تما کدے ہندوانا نہیں ہو سکدا، تما کدے ہندوانا نہیں ہو سکدا۔ میداناں وچ پتا لگدا اے کیہڑے منڈے نے محنت ماری اے تے کیہڑا منڈا ساری رات فیس بک تے لگا رہیا اے۔ جیہنے فیس بک دیاں چار چار آئیڈیاں چلاؤنیاں، اوہدے بس دا روگ نہیں اے۔ دیکھ ذرا فیصل وٹو اور لگ گیا جعفر سپرا، پچھے ہویا اور باہر کڈھ تا جی، کڈھ تا۔ تاڑی مارو جعفر سپرا واسطے ذرا، تگڑا پوائنٹ جعفر سپرا دا۔ جعفر دا چاہتاں دا تہاڈیاں دا بہت زیادہ پریتاں دا شکریہ۔ چل وی، چل وی۔ ایس ویلے بلال محسن ڈھلوں، بلال محسن ڈھلوں، ملک راشد، چوہدری شہباز علی پردیشی دا شاگرد اے۔ ایس ویلے چڑھائی دیکھ منڈے دی پوری۔ بلال محسن ڈھلوں اور راشد ملک اور ہاں جی، ساجد فرید تارڑ صاحب کہندے آ پچھے ٹھبی ہوئی اے، پوائنٹ ہو گیا بلال محسن۔ یار ٹیکنیکلی بہت زیادہ شکریہ استاد باری گجر، استاد اصغر گجر صاحب، جناب استاد اصغر گجر صاحب، لو you, thank you. ساڈے مان آ، ساڈا وڈے ویر آ کبڈی دے میداناں دے لاڑے رضی گوندل آف بگا پنڈ۔ دیکھ ذرا اویس جٹ نے پٹ چیریا، کر لیا قابو۔ لالا گوندلا زور ذرا، بگے پنڈ والا منڈا جٹاں دا اور اویس جٹ کولے ایس ویلے لاک لا تا اور چابی سٹدی اے دریائے چناب چ۔ تاڑیاں مار دیو جٹ واسطے ذرا سارے۔ اویس جٹ، حیدری کبڈی کلب دا سٹاپر اے، استاد رضا جٹ چھینے دا۔ بانہاں چ کھیڈدے، کھالاں دے پانی پیندے آ۔ ٹورنٹو جا کے جد ہوا بدلدی اے نا، بندے دی سواد آ جاندا اے۔ جد اچیاں اچیاں بلڈنگاں، Toronto, Alberta, Edmonton, Calgary, Vancouver, تگڑے سیزن جد ہوندے آ نا، منڈیاں دی دھن دھن ہو جاندی اے۔ کہندا نا، منڈے چادر کھلرے پریم دے، سن تاں سہی، ہے راگاں والی کوڈی۔ تے جیویں بارش چنوڑ دی دھرتی تے، اج ایہہ ٹھٹھ ہے بچیا، ہن ساری دنیا من جوگی، ہے بھاگاں والی کوڈی، ہے بھاگاں والی کوڈی۔ فیصل وٹو، پرنس کبڈی اکیڈمی دا سوہنا ڈھولا۔ جیہنوں لگی کبڈی دی ہے جاگ مترو، اوہنوں لگے نیں عرشاں دے بھاگ مترو۔ ایہنے جانا ہے پیرس اولمپک توں وی اگے، ایہدی ہتھ پنجابیاں دے واگ مترو۔ نعیم بٹ، عبدالرحمان بٹ کبڈی اکیڈمی دا سٹاپر، افضال صدیق بٹ the ویرا، پوائنٹ رانے عمران ڈھولے دا۔ اک تاں شیرِ پنجاب ہے ہاؤس آف طاہر، دوسری ٹیم کیہڑی اے تے مورھے؟ بھائی واجد، کیہڑی ٹیم؟ اوہ ادھر دیکھ ذرا، آئے، ایہنوں کہندے آ عتیق باوا، عتیق باوا مار جی، ایہہ منڈے دا ناں ای چن کے رکھیا۔ 322 چک شہزادہ، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ۔ آ جا وی آ جا، باوا ادھر سٹیج تے آ سوہنیا۔ رانا شہباز خان صاحب، بہت زیادہ شکریہ۔ اور میرے بہت پیارے بھائی جہانگیر جاپان ہاؤس والے، جناب شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا، جہانگیر جاپان ہاؤس والے۔ نعیم بٹ اور بلال محسن ڈھلوں، دیکھ ذرا، چھڈ دے چھوٹیا ویرا، کرنی ریس شرابیاں دی، آ پیندے دیکھ پٹاکے، کبڈی کھیڈ پنجابیاں دی، دیکھ پٹاکے پیندے۔ پوائنٹ جاپھی دا، نعیم بٹ the. Faisal وٹو، فیصل وٹو، ایس ویلے سجی کنی ظفر چینی، کھبی کنی جعفر سپرا، جعفر سپرا۔ اور ایس ویلے کیہڑا مورھے ہوندا؟ اویس جٹ لگا۔ ہائے ہائے، بھمبیری وانگوں گھما چھڈیا ای۔ کہندا سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دے۔ زمان مانا، قادرآباد، نصیر جٹ شیرا، پاکستان آرمی فور انجینئر دے کوچ۔ دیکھ ذرا منڈے نے کھلار لئیاں بانہاں۔ اور دیکھ ذرا، دیکھ ذرا، ڈانس جیہا کرن ڈیا۔ بلے گجر دی ہک چ ماریا ہتھ اور پوائنٹ زمان مانا، قادرآباد اپنی ٹیم دے کھاتے۔ محمد طارق نیازی، فارم ہاؤس والے، مہر طیب سیال، پلر پاوے والے، مہر بابر صاحب، مہر فیصل، مہر آصف نوچھا۔ آ گیا جی رضی گوندل پنڈ۔ دیکھ ذرا، اوئے ہوئے ہوئے، کاکا تگڑے بھائی دا پگا پا بیٹھا اے۔ دیکھ ذرا، ایہدی لک دیکھ ذرا، اڈدیاں سٹ لیندا۔ رضی گوندل اور مدثر مچھو، کٹ وڈ پوری۔ او یار، تاڑیاں دا توفیقاں۔ آ جا مچھو، ادھر آ کے استاد غلام عباس بٹ نوں وی انعام دے۔ مچھو ادھر آ۔ لے وی آ مچھو نوں 1000 والا۔ کہندے نا، ساندھ ساندھاں دی قدر کردے آ، دانشمند پچھان کریندے۔ آماں سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں کیوں سستی مٹھیائی۔ کسے نوں کی پتہ ساندھ دی قدر کی ہوندی اے۔ مہر فاروق صاحب، بہت زیادہ شکریہ۔ مہر خالد صاحب، چیئرمین بلدیہ چنوڑ۔ آ جا وی بھا جی، آ جاؤ۔ رانا شہباز خان جی، مہر حیدر علی صاحب، مہر فاروق صاحب، بہت زیادہ شکریہ۔ فیصل وٹو، حاجی مقبول لڈو والے، حاجی اکبر انصاری صاحب، مہر حیدر علی، رانا شہباز خان۔ ادھر دیکھ ذرا کی ماحول بنیا۔ بلال محسن ڈھلوں نوں پٹھی پائی اے۔ او تاڑی مارو جٹ واسطے ذرا۔ پت جٹ دا تے دھوڑاں جاوے پٹ دا۔ جہانگیر جاپان ہاؤس، مہر طیب سیال پلر پاوا، مہر بابر صاحب، مہر فیصل۔ مہر احمد ہے، احمد یار صاحب ساڈے وڈے ویر استاد ساڈے۔ چل وی، چل وی، ایتھے زمان مانا قادرآباد اک واری فیر۔ چل وی ببر شیرا، پولے پولے پمپ دھردا ہویا منڈا آیا ہوندا۔ دیکھ ذرا بانکے مور والیاں ٹوراں اور پنڈے چوں کبڈی جھاتیاں پاؤندی آ۔ دیکھ جٹ دی چڑھائی، مورھے بلا گجر کھڑا، بلیاں بلیاں اکھاں نال گھوریاں پاؤندا۔ نعیم بٹ نال ٹکر ہوئی سی، مانے نے ٹچ ماریا اور آ گیا ای۔ کہندا رستے پاؤناں دے کدے نہیں مٹھی چ پھل ہوندا، تارے کدے نہیں امبروں لہہ جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں گلی چڑھائے جاندے۔ اتلیاں ٹیماں شیرِ پنجاب، ہاؤس آف طاہر شیرِ پنجاب اور دوسری ٹیم کیہڑی اے؟ امن حیات۔ عامر دی ٹیم ہے۔ ہاں جی، عامر بھائی ٹیم لے کے۔ عامر نوناری صاحب اپنی ٹیم لے کے آؤ۔ عامر نوناری صاحب اور دوسری ٹیم ہے چوہدری اظہر بالا صاحب۔ استاد جاوید، بہت بہت شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ ملک عمران، RBM جی، بسم اللہ لے کے آؤ جناب، بسم اللہ۔ عامر نوناری صاحب ٹیم لے کے آؤ اور ہاؤس آف طاہر شیر پنجاب، دونوں ٹیماں گراؤنڈ دے وچ چھیتی چھیتی آ جاؤ۔ پوائنٹ ہو گیا رضی گوندل دا، رضی گوندل۔ اڈی ماردے آؤندے، دھرتی وچ بھوچال۔ ایتھے اچے شملے سراں تے، ایتھے سجدی ہے سرداری۔ نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری۔ نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ دیکھ بلال محسن ڈھلوں، او میں صدقے جاواں جٹ دے، تاڑی مارو یار سارے۔ محمد طارق نیازی صاحب، رئیس اعظم آف میانوالی، رئیس صاحب بہت بہت شکریہ۔ چل وی اتلی ریڈ تے آ گیا فیصل وٹو، فیصل وٹو۔ چل وی فیصل وٹو، کیہڑا موہرے ہوندا، کیہڑا؟ لو جی، تاڑی مار دے گامی واسطے وی ذرا۔ استاد غلام محمد گامی اپنی زندگی دے آخری میچ، اک دو سال رہ گئے بس۔ اللہ سوہنا تندرستی دیوے استاد غلام محمد گامی نوں۔ ایہہ ساڈے کبڈی دے گراؤنڈاں دی شان ہے۔ آ گیا میدان دے وچ ایس ویلے زمان مانا قادرآباد، استاد شیرے دا چنڈیا شاگرد ہے۔ آئے دیکھ ذرا، بٹ نے پٹنے دی کوشش کیتی ہے، پر پوائنٹ۔ کہندا مینوں ڈک نہ جانا ہن گاہ، ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے آیا گریوال۔ آ جا بلال، اپنا انعام لے جا کے۔ جہانگیر جاپان ہاؤس والے۔ بلال سوہنے، اپنا انعام سوہنے لے جا کے۔ ایہہ منڈے نے گھوڑی جتی بہت۔ ایہہ بھائی جی، بھاجی مٹھو نے پاکستان دے وچ ساڈے موٹر سائیکلاں دی، گھوڑیاں دی عادت پا تی ہے، ہن کاراں دی وی۔ رحمان اشتیاق ہیرے بٹ نوں ڈائمنڈ آف کبڈی نوں 35 لکھ دی گرانڈی کار دتی ہے۔ ساڈے پاکستان چ وی ہن کھڈاریاں دا مل پین ڈیا پیا، شکر اللہ دا۔ اور ساڈے چنیوٹ وچ وی اج جیویں کھڈاریاں دا مل پین ڈیا، بہت زیادہ شکر گزار ہاں اسی اپنے پروموٹراں دے۔ دیکھ ذرا، آئے، آ تاڑی مارو رانے واسطے نا۔ ادھر آ خان، جناب حاجی اکبر انصاری اور ساڈے ہر من پیارے مار حیدر علی صاحب۔ آؤ جی، آ کے اپنا انعام لو جی۔ رانا عمران صاحب، رانا عمران بھولا، فیصل بٹو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل وی، پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا فیصل بٹو۔ ساڈے چنیوٹ دی پگ، چنیوٹ دے لاڑے، چیئرمین، ایہناں دا وی بہت زیادہ شکریہ۔ ساڈے سیاسی سماجی لیڈر، دیکھو جی، جد تائیں ساڈے لیڈر جیہڑے آ، شہر دے لاڑے آ جیہڑے، شہر دے موہری اک واری آؤن گے، بھلا کم نہیں کوئی ہو سکدا۔ اور ایہہ کبڈی اک بھلا کم ہے۔ نوجوان جیہڑے آ، اوہناں نوں نشیاں پتیاں توں، لڑائیاں جھگڑیاں توں بچا کے، جیہڑے چوکاں چ کھلوتے رہندے منڈے ہر ویلے، اوہناں نوں گراؤنڈاں چ لے کے آؤنا۔ جیہڑے فیس بک تے ہر ویلے لگے رہندے، واٹس ایپ، جیہنوں ویکھو انگلاں دیاں گھسائی جاندا، ایہناں توں بچاؤنا، اوہناں دے گراؤنڈاں چ لے کے آؤ، رب دی سونہہ۔ ایہہ تے منڈیاں دے انگوٹھے وی گھسنے آ تے باقی وی۔ چلو جی، چلو جی، رضی گوندل پوائنٹ the بدلہ کیتا جناب۔ باہر خالد صاحب چڑھ گیا چندرہاس، ساڈا سر کٹوانا۔ پیرو مرشد روشن زمین شاہ صاحب۔ لگدا مولوی اصغر جت گیا۔ اوہ ویکھیں مولوی چیر نہ دیو۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔